اللہ وحدہ لا شریک دا سچا پاک کلام پڑھن لگا سورت حج دے اندر مولا کائنات نے ارشاد فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ سبحان اللہ اللہ سونا فرماندا ہے جڑا اللہ دیاں نشانیاں دی بندہ تعظیم کردا ہو اللہ دے نشانیاں دی جڑا بندہ تعظیم کرے فإنها من تقوى القلوب فرمایا پھر وہ دل والو دل دا پرہیزگار ہے جڑا اللہ سونے دیا نشانیاں دی تعظیم کردا ہے خدا دے بندیا اللہ وحدہ لا شریک مولا سونے دی نشانیاں دی تعظیم نال پتہ لگدا وے کہ بندے دے دل دے اندر رب دی تعظیم ہے کیونکہ اللہ دی ذات تے کسے دے سامنے آونی نہیں رب وحدہ لا شریک مولا نے اپنی ظہور اپنی نشانیاں تو کرایا وے اللہ سونے دے وڈیاں نشانیاں رب وحدہ لا شریک مولا دیاں وڈیاں نشانیاں اللہ دے 1.25 لاکھ نبی رب دیاں نشانیاں نے اللہ دے کلام اللہ دیاں نشانیاں نے رب دیاں کتاباں رب دیاں نشانیاں نے رب دے گھر رب دیاں نشانیاں نے رب وحدہ لا شریک مولا سونے دے نام انہاں دے پیاریاں دے نام رب دیاں نشانیاں نے اللہ وحدہ لا شریک مولا سونے دا دین رب دیاں نشانیاں نے او دے دین والے بندے رب دیاں نشانیاں نے رب فرماندا ہے جڑا ساڈیاں نشانیاں دی عزت تعظیم کرے گا وہ اندر دا پرہیزگار ہوے گا ذرا مزے نال سبحان اللہ ذرا گج کے کہو سبحان اللہ آ جڑی سردی کھڑی ہے ذرا نو پراں کر دے ہاں جی غور نال توجہ نال گل سمجھی ادھر ویکھ جنوں کسے دے نال دوستی ہوے اس دوست دی نشانی سانب کے رکھدا ہوندا ہے آکھے ہور نہیں چلو یار جے نہیں پیا دسدا یار دی نشانی لے کے اکھاں دے چم لواں گے میں کئیاں گھراں وچ گیا ہاں کئیاں گھراں دے اندر کوئی اپنے پیو دی نشانی رکھی کھڑا ہوندا ہے کہ میرا باپ مر گیا وے مگر جتی سانبی کھڑا وا ویکھ لینا وا اینے چ رج جانا وا کوئی بڑی بات نہیں یار دی نشانی سانبی کھڑا ہوندا ہے کوئی کسے دا سوٹا رکھی کھڑا ہوندا ہے کوئی کسے دی بکر جناب صدوقڑی سانبی کھڑا ہوندا ہے کہ چلو ہور تے نہیں میں اپنے یار دی نشانی دی زیارت کر لوا کراں گا رب دے بندیا رب دسنا سڑکے جا جڑے رب دے محب نے اللہ دے پیار والے نے آندے نے یار آج تو نہیں دسنا وے چلو تیری نشانی نال پیار سی ذرا ذوق نال سبحان اللہ اللہ وحدہ لا شریک مولا یہ زمانہ سارا بنا کے اپنی ذات نو لکا لیا سو پر نشانیاں اپنی ظاہر فرما دتیاں سو اللہ دیاں کوئی صفتاں دے مظہر نہیں کعبہ بھی رب دی صفت دا مظہر ہے ہر نبی اللہ دیاں صفتاں دے مظہر نے صدقے جاواں حبیب خدا تو اللہ دا پاک نبی رب دیاں ساری شاناں دا مظہر ہے توجہ لڑا سبحان اللہ ہاں جی صدقے جاواں جنوں اللہ سونے دی تعظیم دل وچ ہوے گی عزت دل دے اندر ہوے گی اللہ سونے دیاں نشانیاں دی تعظیم تو اون دی تعظیم پہچانی جاوے گی جدوں اللہ سونے دیاں نشانیاں دے ہاں جی عزت کرے گا پتہ لگے گا دے دل دے اندر رب دی بڑی عزت ہے بڑا وقار ہے بڑی شان اللہ سونے دی دل دے اندر سمائی پھردا وے اللہ دے بندے صدقے جاواں تا کر کے اللہ فرماوندا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ اللہ فرماندا ہے اندر دا پرہیزگار ہے اتوں پگ رکھنی سوکھی ہے داڑھی رکھنی سوکھی ہے جبے کھبے پا لینے
پر دل دا پرہیزگار بننا بڑا اوکھائی. اللہ فرماتا ہے دل دا پرہیزگار وہی ہو سی جڑا ساڈیاں نشانیاں دی بھی عزت فرماوے گا. اور اصل دل دا پرہیزگار بندہ وے. اللہ دیا بندے اصل کے جاواں رب سونے دے پاک نبیاں دی تعلیم رب دے نشانیاں دی تعلیم اللہ وحدہ لا شریک دے گھراں دی تعلیم کرنی رب سونے دے نشانیاں دی تعلیم رب دیا کتاباں دی عزت کرنی رب دیا نشانیاں دی تعلیم. میں ایک واقعہ تینوں مدنی سرکار دے یار دا سناواں. سنا چھوڑا ذرا توجہ لڑا سبحان اللہ. صدقے جاواں میرے کملی والے سرکار دا ایک یار میرے آقا نامدار نے فرمایا اس اپنے یار نو میرے اونٹ دے تے کچاوا لگ دے اونٹنی تے کچاوا لگ دے. حضور سرکار دا یار اپنے نال دے ساتھی نو فرماندا بیلیا مہربانی فرما حضور سرکار دے اونٹنی مبارک دے کچاوا تے لگ دے. صحابی پوچھدا وے یارا حضور نے تینوں فرمایا تو مینوں کیا آکھنا وے. عرض کردا وے یارا میں غسل کرنا وے میرا جی نہیں کیا کردا نبی سرکار دی اونٹنی مبارک دے کچاوے نو میں پلیتی دی حالت وچ ہاتھ لا لواں. حضور سرکار دی اونٹنی مبارک دا کچاوا ہوئے میں انہوں ہاتھ لا لواں نپاکی دی حالت میں نیڑے نہیں جاندا. اس واسطے مہربانی فرما تو ہی کچاوا حضور دی اونٹنی مبارک تے لگ دے. صدقے جاواں اندازہ لگاؤ مدنی سرکار دی عزت تعظیم کنا کردے ہون گے جنہاں دے دلاں دے اندر نبی سرکار دی نسبت والی اونٹنی تے کچاوے دی عزت احترام ناوے. خدا دے بندے تائیں رب وحدہ لا شریک مولا قرآن دے اندر فرماندا ہے الزمہم کلمۃ التقوی. اللہ فرماندا ہے میں تقوی والا کلمہ پرہیزگاری والا کلمہ اپنے نبی دے یاراں دے اندر میں لازم کر چھڈیا وے. کی مطلب ایسا میں انہوں پکا کیتا وے انہاں دے اندروں ہن جدا نہیں ہو سکدا. ہاں کیونکہ اللہ وحدہ لا شریک مولا دے او عزت احترام دلوں کرن والے سن رب دیاں نشانیاں دی تعظیم تک کردے سن. مدنی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم حضور سرکار دا ایک فرمان سناواں ذرا مدن نال سبحان اللہ. حضور سرکار دی حدیث سناواں مدنی سرکار دی حدیث میں کتاب حدیث دی موجم صغیر طبرانی دی رکھی بیٹھا سامنے. آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم دی طرف منسوب یہ روایت اتنے لکھی. روایت کرنے والے حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ نے حضور سرکار فرماندے نے ما من کتاب یلقا بمدیعۃ من الارض الا بعث اللہ عز وجل الیہ ملائکہ باجنحۃ یقدسونہ یحفونہ باجنحتہم ویقدسونہ حتی یبعث اللہ الیہ ولیا من اولیائہ فیرفعہ من الارض ومن رفع کتابا من الارض فیہ اسم من اسماء اللہ تعالی رفع اللہ اسمہ فی اللیین وخفف عن والدہ العذاب وان کانا مدنی سرکار صلی اللہ علیہ وسلم تو حجی حضرت مولا علی روایت کرتے ہیں موجم صغیر طبرانی حصہ اول 144 صفحے کے یہ روایت موجود ہے. میرے پاک نبی سرکار صلی اللہ علیہ وسلم والی روایت منسوب کہ ما من کتاب یلقا بمدیعۃ من الارض حجی فرمایا کوئی مکتوب لکھی گل لکھیا کاغذ ہو جا نہیں جڑا زمین دی ضائع جگہ دے تے گندی تھان تے پیا ہوئے بے ادبی دی تھان تے پیا ہوئے. اللہ وحدہ لا شریک مولا سونا کی کردا ہے جے دا کوئی کاغذ پیا ہوئے باش اللہ ملائکہ اللہ انہاں وال فرشتے
فرشتے بھیجدا ہے اس کاغذ وال فرشتے رب وحدہ لا شریک مولا بھیجدا وے کی کردے نے یحسونہو باجنحتہم فرشتے آن کے اپنے پراں دے نال اونوں اللہ سونے دے نام پاک رب وحدہ لا شریک مولا سونے دے ہجی عزت والے کاغذ مبارک نو اپنے نورانی پراں دے نال ڈھک لیندے نے وَيُقَدِّسُونَهُ فرشتے انہوں پاک رکھ دینے حتی یبعث اللہ الیہ ولی من اولیائہ پھر اللہ اپنے ولیاں وچوں کسے ولی نو بھیج جاوے اپنے ولیاں وچوں دوستاں وچوں کسے دوست نو بھیج جاوے فیرفعوا من الارض جڑا انہوں زمین تو جا چکلا اس کاغذ نو حضور سرکار صلی اللہ علیہ وسلم والنسبت ومن رفع کتابا من الارض فیہ اسم من اسماء اللہ تعالی فرمایا جڑا بندہ ہو جا کاغذ اٹھاوے جس کاغذ دے اللہ سونے دا کوئی نام پاک لکھیا ہوئے اللہ ان دا نام علیین دے اندر بلند فرماوے گا او دے والدین مر گئے ہون بھاوے کفر دی حالت مرے ہون تاں وی رب عذاب ہولا فرما دے گا کفر دی حالت مرے ہون او دے والدین کفر دی حالت مرے ہون حالانکہ کافراں دی بخشش نہیں ہو سکدی ہاں کافراں دی بخشش تے تخفیف عذاب دا کی تعلق ہے لیکن رب سونا اپنے نام پاک دی تعظیم دی برکت دے نال والدین اس بندے دے اگر کفر دی حالت مرے ہون بخشش سے نہیں مگر عذاب ہولا ضرور کر چھڑدا وے ہلکا ضرور کر چھڑدا وے رب دے بندیا آخر مدنی سرکار اللہ دی بڑی وڈی نشانی ہے رب وحدہ لا شریک مولا سونے دے شاعر وچوں سن اللہ دا پاک نبی جدو جمیا وے ابو لہب دے خوشی کیتی ہے حالانکہ انہیں علی نبی نہیں سی سمجھیا خوشی کیتی ہے اوندا عذاب ہلکا تیر دے دہاڑ ہو جاندا سی انہیں وقت دے اندر تے رب وحدہ لا شریک مولا سونے دا ہوئی نام نبی جپدے نے اللہ دے نبیاں دا جڑا ہوئی نام رہندا وے سوا لکھ نبی ہوئی ورد رکھدے نے قسم خدا دی کر کے آنا پھر کیوں نہ ان شان ملے مدنی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دی روایت دے نال فرمایا جڑا بندہ ہو جا کاغذ اٹھاوے گا جے تے اللہ دا نام لکھیا ہوئے گا او دے والدین پاویں کافر بھی مرے ہون گے تاں وی رب عذاب ہولا کر چھڈے گا معلوم ہویا ادھر ویکھ تو بلا بلا کے عذاب ہولا کران دی خاطر توجہ فرما اپنے والدین دی بخشاون دی خاطر تو بلانے حافظاں نو قرآن دے ختم کرو قرآن مکاو درود پڑھو آیت کریمہ پڑھو فلانی پڑھو تاکہ میرے ماں باپ بخشے جان ہاں جی خدا دے بندیا ضرور اے بھی ایک بخشش دا بہانہ تے ذریعہ وے مگر میں تے آ جڑا ویکھیا وے میں ہر شے نو بھول گیا وا میں تے تینوں دساں گا ٹردیاں پھردیاں رب نام پاک چگ لے کر اخبار نام رکھتا پھردا بھی جب ایک بار نام چکے گا قسم خدا بھی کر کے آنا تیرے والدین جے مومن ہون گے پھر بخشش ہو جائے گی جے والدین بخش اللہ اکبر سبحان اللہ صدقے جاواں خدا دے بندیا محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار دے یار نبی سرکار دے غلام رب وحدہ لا شریک مولا سونے دے نام پاک دی کیویں عزت تعظیم کردے ہوندے سن اللہ وحدہ لا شریک جنہاں نو دل والے تقوی عطا فرمائے ہوئے سن میرے مدنی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم آقا نامدار سرکار توجہ فرما دے نام پاک دی تعلیم دی ایک گل تینوں سناواں ذرا جی دیا سبحان اللہ ایک گل سناواں مثنوی رومی شریف دے اندر لکھیا ہوئے مثنوی رومی شریف دے اندر لکھیا ہوئے سدکے جاواں ایک بنی اسرائیل دے اندر حضرت موسیٰ کلیم دا دور سی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا دور سی بنی اسرائیل دا ایک شخص مر گیا ہوئے بڑا ہی مجرم دے پاپی سی بڑا ہی گناہگار سی لوگاں جنازہ نہیں پڑھیا لتوں پھاڑ کھچ کے تے روڑی دے سٹ دتا حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو اللہ وحدہ لا شریک نے وہی فرمائی اے میرے کلیم
جا اوندا جنازہ پڑھ انہوں غسل دے انہوں ہتھاں نال دفنا جناب کلیم عرض کردے نے مولا کریم ایڈا وڈا مجرم سی برادری والے جنازہ نہیں پڑھیا کھچ لٹو تے روڑی دے سٹ چھڈیا ہوئے اے مولا کریم حکمت کی اللہ نے فرمایا ایک بندے نے تورات کھولی سی تورات کھول کے اوتے دیکھا سو میرے نبی آخر زمان دا نام مبارک لکھیا سی محمد رسول اللہ چم کے اکھاں تلایا وے مجرم بڑا وے مگر اپنے محبوب کے نام دے چمن دی وجہ نال میں بخش چھوڑیا وے اللہ سونے نے فرمایا میں بخش دیتا وے جا نبی پیغمبر حضرت موسیٰ کلیم جنازہ پہ پڑھنے نے خدا دے بندے ہجی آپ ہی غسل پہ دیندے نے آپ ہی دفنا رہے نے اللہ وحدہ لا شریک دی طرفوں حکم پہ آندا وے ایڈے مجرم نو رب بخش چھڈیا وے رب دسنا چاہندا وے جڑا میرے حبیب دی نام دی تعظیم کرے گا میں انہوں انج معافی عطا فرماواں گا سچ اللہ اکبر اللہ اکبر ذوق لڑاگ سبحان اللہ سچ کیا کس نے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی ذرا توجہ نال کہہ دے اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی صدقے جاواں اللہ دے بندیا حضرت اللہ دا فقیر ہویا اوندا واقعہ حضرت پاک داتا حجویری سرکار نے اپنی کتاب مبارک دے اندر لکھیا ہوئے نام اللہ دے فقیر دا بشر حافی سی بشر حافی رضی اللہ تعالی عنہ حجی شرابی سی نشے دی حالت دے اندر توجہ فرما شراب پی کے تے جا رہا وے نشے دی حالت دے اندر جا رہا وے اگے ویکھیا اے ایک ٹکڑا مبارک کاغذ دا جے تے بسم اللہ شریف اللہ سونے دا نام پاک لکھیا ہوئے ہاں جی جناب نظر پئیے فوراً چک کے خوشبو لائی سجا غسل دے کے انہوں نوہا کے دھو کے صاف کر خوشبو لا کے اچھی تھان گھر دے اندر جا رکھیا اس ہن شرابی نشے دی حالت دے اندر راتی سو گیا وے ستیا خواب دے اندر کی ویکھدا وے اللہ سونے دا جناب فرشتہ آیا وے رب وحدہ لا شریک مولا سونے دا فرشتہ ندا کردا ہے رب وحدہ لا شریک مولا نے مینوں بھیجیا وے اللہ سونے نے فرمایا انہوں جا خوشخبری سنا ساڈے نام نو تو خوشبو لائی عرشاں فرشاں وچ اساں تیرے نام نو خوشبو والا کر چھڈیا شرابی بخشیا گیا شرابی اللہ دا ولی بن گیا اللہ وحدہ لا شریک مولا دا تجلا پھر پیا آپ ننگے پیری رہندے سن کدی جتی پیر چ نہیں سن پاؤندے کدھر مولا کائنات دے نام پاک دے کاغذ مبارک دے اوتے پیر نہ آ جاوے جتی نال نہ چڑھ جاواں خدا دے بندیا اس حال دے اندر رہندے سن رب سونے آپ نو کی مقام بخشیا ہویا سی حضرت نو انج اللہ نے عزت بخشی اللہ سونے دے فقیر دے راہ مبارک دے اندر جانور کدی گوبر نہیں سن کردے جدھروں انہاں گزرنا ہوندا سی جانور گوبر نہیں سن کردے تاکہ ساڈے بشر دے پیر نہ خراب ہو جان رب وحدہ لا شریک مولا دے نام دی عزت دی برکت نال بشر حافی اس مقام تے جا پڑے نے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سرکار دے کول ایک بی بی پاک آئی
مسئلہ پوچھن دی خاطر توجہ فرما بی بی پاک آئی مسئلہ پوچھن دی خاطر کہ جناب دسو میں جدوں چاننیاں رات آؤندیاں نے میں کوٹھے دی چھت تے بیٹھ کے میں سوتر کتنی ہونی ہوں سوتر کتنی تے جدوں ہنیرا ہو جاوے کئی بار اینج ہوندا ہے پھر نال جے بادشاہ دی سواری گزردی ہے خلیفہ وقت دی سواری گزردی ہے انہاں نال چانن چکیا ہوندا ہے بتی انہاں چکی ہوندی ہے میں انہاں دی بتی دی روشنی دے سوتر کٹ لینی ہاں کیا میرے واسطے جائز ہے کہ نہیں کہ حاکم جڑائی وہ پورا شریعت دے چلن والا نہیں انہاں دی بتی دی روشنی دے اوتے میں سوتر کٹ سکنی ہاں کہ نہیں امام احمد بن حنبل شریعت دا چوتھا امام گزریا جن 10 لاکھ حدیثاں زبانی یاد رکھیاں ہوئیاں سن ساڈے غوث پاک دا امام سی صدقے جاوا جب حضرت امام احمد بن حنبل نے بی بی پاک دے کول مسئلہ پوچھدیا بی بی دا حال میں جناب ایک گل دے توجہ فرمائی ہے غور کیتا وے ایڈا بریک مسئلہ پوچھن آئی بیٹھی ہے آپ فرماندے نے بی بی کدھر بشر حافظ دی بہن تے نہیں توجہ نہیں کی تھی کدھر بشر حافظ دی امشیرہ دے تو نہیں اس آخیا ہاں میں امام ہاں میں بشر حافظ دی بہن فرمایا باقیاں واسطے جائے پر تہاڈے واسطے حرام ہے کیونکہ تساں تقوی دے اس مقام تے پہنچے بیٹھے جے پرہیزگاری دے اس مقام دے پہنچ گئے جے ومن يعظم شعائر اللہ فإنها تواڈے واسطے جائز نہیں ہے ہمشیرہ نو اس مقام تے رب وحدہ لا شریک نے پہنچا چھڈیا اللہ دے بندیا شرابی نو ایک مقام مل گیا وے جدوں اللہ سونے دے نام پاک دی تعظیم کیتی سو رب سونے دے نام پاک دی عزت کیتی سو خدا دے بندیا صدقے جاواں اللہ وحدہ لا شریک مولا اپنے نام دی عزت دے کیوں مقام نہ بخشے میرے مدنی سرکار دے یار مدنی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم جدوں فلاح حدیبیہ ہو رہی سی مشرکاں وچ ایک مشرک ویکھن آیا وے کافراں وچ ایک کافر ویکھن آیا وے مسلماناں دی صورت حال تے ویکھا جدوں ویکھن آیا وے ویکھدا کی ہے نبی پاک سرکار دے یار حضور دے چاروں پاسے چرمٹ لائی کھڑے نے جویں ستارے چند دے آسے پاسے ہوندے نے اس حال دے اندر نبی پاک دے یار کھلوتے نے ہاں جی کافر نے ویکھیا نبی پاک سرکار اپنا اگر غسل وضو مبارک فرماندے نے صحابہ کرام وہ پانی لے کے اپنے چہرے تے مل لیندے نے حضور مبارک اپنا نک مبارک صاف کر کے چھڈنے نے صحابہ چپ چہرے مبارک تے مل لیندے نے اگر حضور سرکار اپنا لعاب دہن مبارک بار چھڈنے نے صحابہ انہوں چپ کے اپنے چہرے تے مل لیندے نے توجہ فرمائی حضور سرکار دے چہرے مبارک دی ہجی چہرے مبارک دے نال نسبت لگی پانی نو ہجی منہ مبارک دے نال نسبت لگی لعاب دہن شریف نو اون دی عزت تعلیم نہیں پہ کردے نے جدوں مشرک نے آن کے صورت حال ویکھی واپس گیا جاسوس بن کے آیا سی جدوں ناموس دا مسئلہ ویکھ کے گیا وے جا واپس ہاتھ جا مشرکاں نو آندا اٹھو چلے جاؤ واپس تساں انہاں نال نہیں لڑ سکدے او آندے نے تینوں بنیا کی ہے تو ایڈا بزدل پی گیا وے آندا میں بڑے بڑے دنیا دے بادشاہاں دے غلام بیٹھے نے خادم بیٹھے نے پر اینی عزت کردیا کسے نو نہیں ویکھیا جنی عزت محمد دے غلام محمد دی کردے نے اللہ اکبر یا رسول اللہ زندہ باد ذوق ناراض سبحان اللہ صدقے جاواں خدا دے بندیا ہجی جدوں مشرک نے گل ویکھی حوصلے ٹوٹ گئے نے ادب ویکھیا وے بغیر چنگ تو حوصلے ٹوٹ گئے نے شکست کافر کھا گئے نے محل ویکھن دے نال معلوم ہویا نسبت والی چیزوں کی عزت مل جاوے امت یہو جی طاقت بن جاوے بغیر لڑائی تو
فرمائی. ہاں نہ لڑے نے قسم خدا دی. مینو ایک کہندا چشتی تو جو ان ادب دی گل کرنا ہے کوئی حکم بخا کتھے ہی حکم. میں کہ بے وقوفا ادب کے لیے حکم کی ضرورت نہیں ہوتی. توجہ نہیں فرمائی. ادب دے واسطے حکم دی کہ کیوں. میں کہ تو میں کسے تھان تے کڈ کے بخا. اللہ نے فرمایا ہوئے میرے نبی دا لعاب شریف تھلے نہ جان دیا جی. میرے نبی سرکار نک مبارک صاف کرن دے فضلہ تھلے نہ جان دیا جی. کسے ایک تھان تے بخا. کہ کتنے کو نہیں لکھا. میں کہ جے قرآن حدیث نہیں لکھیا تو نبی پاک دے 11 انج کیتا ہے. توجہ نہیں فرمائی. حضور دے 11 انج کیتا ہے لکھیا کسے تھان تے نہیں. معلوم ہویا ادب واسطے لکھیا نہیں ویکھی جا. جو دل آکھی نا کہ ادب کر گزر. توجہ نہیں فرمائی. آخ سبحان اللہ. خدا دے بندے صدقے کے جاواں حضرت مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ بڑے اللہ دے ولی ہوئے. بڑا وڈا اللہ دا فقیر ہویا وے. جہانگیر بادشاہ دے نال جہانگیر بادشاہ دے نال دین واسطے انہاں نے آمنے سامنے ہو کے نبی سرکار دا دین پہنچا کے ٹکر لئی. 2 سال جہانگیر کا جیل سٹیا سی. مجدد پاک سرکار دے اج نام دے ڈنکے ارب و عجم وچ پوج رہے نے. جنہاں سرکاراں دے غلاماں دے وچ جنہاں دے غلاماں در غلاماں دے اندر میاں شیر ربانی تے شاہ صاحب کرما والے کالے ضلع والے اوندے نہیں. اللہ سونے دے دے ولی انہاں دے سلسلے دے وچ ہوئے نے. صدقے جاواں مجدد صاحب رحمت اللہ علیہ سرکار فرماوندے نے فرمایا میں ایک دن پیشاب کرن واسطے گیا وا. جب روڑی دے جناب نیڑے جا بیٹھا وا ویکھنا کیا ایک مٹی دا پیالہ پیا سی. اس پیالے دے وچ اللہ نام مبارک اللہ کندا ہویا سی. خرچ خرچ کے وچ لکھیا ہویا سی. فرمایا جدوں میں ویکھیا وے تے اوتے گند لگا وے. فرمایا جدو میں ویکھیا وے تو اتنے گند لگا وے. میں فورن اٹھیا وا میں اس پیالے نو جناب گند منو صاف کیتا وے. گند صاف کر کے اس پیالے دے وچوں اور جنا عرصہ میرے کو سکیا وے میں اس پیالے دے اندر پانی پیندا رہا وا. اچا رکھ چھڈیا سی مجدد صاحب نے. اس پیالے پاک نو مٹی دا پیالہ گند وچ لبڑیا پخانے وچ لبڑیا ہوا سی. اللہ سونے دے نام پاک نعوذ باللہ من ذالک کتے لگا ہوا. ہج جنو جہاں صاف کر کے دھو کے جناب رکھیا وے. رہندی زندگی آپ سرکار اس دے اندر پانی پیندے رہے نے. مجدد صاحب فرماتے ہیں ساری زندگی دی عبادتاں نال میرے او مسئلے دل والے حل نہیں ہوئے جڑے اس پیالے دی عزت کرن دے نال ہو گئے.